سورۃ البقرہ آیت نمبر 40۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا بنی اسرائیل اذکروا نعمتی التی انعمت علیکم وأوفوا بعہدی اوف بعہدکم وإیای فارہبون۔ اللہ رب العزت نے اس آیت مبارکہ دے اندر بنی اسرائیل والیاں نو مخاطب فرمایا۔ اللہ دی ذات نے ایک کمال انداز اختیار کیتا ہے۔ کدھر ایمان والیاں نو مخاطب فرمایا یا ایھا الذین آمنو، کدھر ساری انسانیت نو مخاطب فرمایا یا ایھا الناس انتم الفقراء الی اللہ، اور کدھر اللہ دی ذات نے اپنے بندیاں نو مخاطب فرمایا یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ۔ ایتھے اللہ دی ذات نے بنی اسرائیل والیاں نو مخاطب فرمایا یا بنی اسرائیل اذکروا نعمتی التی انعمت علیکم۔ بنو اسرائیل کنہاں نو کہا جاندا ہے؟ حضرت یعقوب علیہ السلام دا لقب سی اسرائیل، اور یعقوب علیہ السلام دی اولاد نو بنی اسرائیل کہا جاندا ہے۔ یعقوب علیہ السلام دے 12 بیٹے سن، اور انہاں دے قبیلے بھی 12 سن۔ جدو موسیٰ علیہ السلام اپنے ساتھیاں نو لے کے نکلے، اگے دریا دیا موجاں، پیچھے فرعون دیا فوجاں، تو اللہ دی ذات نے حکم دیتا اے موسیٰ اپنی لاٹھی دریا دے اندر مارو۔ لاٹھی دریا دے اندر ماری گئی۔ اللہ دی ذات نے اس دریا دے اندر رستے بنا دیتے۔ قرآن دا بیان ہے کہ سجے پاسے دا پانی سجے پاسے اور کھبے پاسے دا پانی کھبے پاسے انج کھڑا ہو گیا جویں پہاڑ کھڑے نے، اور اللہ دی ذات نے دریا دے اندر 12 رستے بنائے، ہر قبیلے واسطے الگ الگ رستہ بنا دیتا۔ فرمایا فن فلکا، ہر قبیلے واسطے علیحدہ علیحدہ رستہ بنا دیتا۔ پھر جدوں اگے گئے اللہ دی ذات نے بدلاں دا سایہ کیتا، تو موسیٰ علیہ السلام نے انہاں واسطے پانی منگیا، کیونکہ اس کھلی جگہ دے اندر پانی دا انتظام کوئی نہیں سی۔ اللہ دی ذات نے بطور رہائش، بطور چھت انہاں نو بدلاں دا سایہ عطا کیتا، کھان واسطے من سلوا آسمان تو نازل کر دیتا۔ پھر جدوں پیاس دی ضرورت پیش آئی، پیاس دی ضرورت محسوس ہوئی، تو موسیٰ علیہ السلام دے ساتھی موسیٰ علیہ السلام نو کہنے لگے پین واسطے پانی کوئی نہیں۔ فرمایا وَإِذِ اسْتَسْقَىٰ مُوسَىٰ لِقَوْمِهِ فَقُلْنَا اضْرِب بِّعَصَاكَ الْحَجَرَ فَانفَجَرَتْ مِنْهُ اثْنَتَا عَشْرَةَ عَيْنًا قَدْ عَلِمَ كُلُّ أُنَاسٍ مَّشْرَبَهُمْ كُلُوا وَاشْرَبُوا مِن رِّزْقِ اللَّهِ وَلَا تَعْثَوْا فِي الْأَرْضِ مُفْسِدِينَ۔ فرمایا کہ موسیٰ علیہ السلام نے اللہ دے کولو پانی دی درخواست کی تھی کہ اللہ اے پین واسطے پانی مانگ رہا نے، تے اساں حکم جاری کیتا فَقُلْنَا اضْرِب بِّعَصَاكَ الْحَجَرَ، اپنی لاٹھی پتھر تے مارو۔ موسیٰ علیہ السلام نے اپنی لاٹھی پتھر تے ماری، اللہ نے 12 چشمے جاری کر دیتے۔ انہاں دے 12 قبیلے 12 رستے بنائے گئے، 12 ہی چشمے جاری کر دیتے گئے۔ پھر اللہ ذوالجلال والاکرام نے جدو انہاں نو اپنی نعمتاں یاد کروائیاں، تے اللہ فرماندے نے یا بنی اسرائیل اذکروا نعمتی التی انعمت علیکم واوفوا بعہدی اوف بعہدکم۔ فرمایا اے بنی اسرائیل والیو یاد کرو میریاں نعمتاں نو جیڑیاں میں نعمتاں تواڈے تے کیتیاں، بدلاں دا سایہ کر دیتا، من سلوا کھان واسطے دے دیتا، دشمن تو بچاؤ واسطے تواڈے واسطے دریا دے اندر رستے بنا دیتے، اور
پین واسطے انہاں جنگلاں دے اندر تانوں بہترین پانی مہیا کر دیتا. اے ساریاں میریاں نعمتاں یاد کرو. وَأَوْفُوا بِعَہْدِي أُوفِ بِعَہْدِكُمْ تے میرے وعدے دی پاسداری کرو, میں تواڈے وعدے نوں پورا کراں گا. تسی میرے وعدے نوں پورا کرو, میں تواڈے وعدے نوں پورا کراں گا. ہن سوال یہ پیدا ہوندا ہے کہ اللہ دی ذات دے نال انہاں نے کیڑا وعدہ کیتا اور اللہ نے انہاں دے نال کیڑا وعدہ کیتا. سورت دا نام سورہ مائدہ آیت نمبر 12. اللہ فرماندے نے فرمایا وَلَقَدْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ وَبَعَثْنَا مِنْهُمُ اثْنَيْ عَشَرَ نَقِيبًا وَقَالَ اللَّهُ إِنِّي مَعَكُمْ لَئِنْ أَقَمْتُمُ الصَّلَاةَ وَآتَيْتُمُ الزَّكَاةَ وَآمَنْتُمْ بِرُسُلِي وَأَزَّرْتُمُوهُمْ وَأَقْرَضْتُمُ اللَّهَ قَرْضًا حَسَنًا لَأُكَفِّرَنَّ عَنْكُمْ سَيِّئَاتِكُمْ وَلَأُدْخِلَنَّكُمْ جَنَّاتٍ تَجْرِي مِنْ تَحْتِهَا الْأَنْهَارُ فَمَنْ كَفَرَ بَعْدَ ذَلِكَ مِنْكُمْ فَقَدْ ضَلَّ سَوَاءَ السَّبِيلِ. اللہ فرماندے نے وَلَقَدْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ اساں بنی اسرائیل والیاں دے کولوں وعدہ لے لیا. وَبَعَثْنَا مِنْهُمُ اثْنَيْ عَشَرَ نَقِيبًا تے اساں انہاں دے اوتے 12 سردار مقرر کر دیتے نے. 12 قبیلے سن تے 12 ہی سردار مقرر کر دیتے. گل سمجھ آ رہی جے نا؟ 12 رستے 12 چشمے 12 قبیلے ہن 12 ہی انہاں دے اوتے سردار مقرر کر دیتے نے کہ اللہ دی ذات نے انہاں دی ڈیوٹی لگا دیتی ہے, تساں انہاں دی نگرانی کرنی ہے. فرمایا اساں انہاں دے اوتے 12 سردار مقرر کر دیتے تے انہاں دے کولوں وعدہ کی لیا. فرمایا وقال اللہ انی معکم, اللہ فرماندے نے اگر تسی میرے وعدے دی پاسداری کرو گے, میرے وعدے دی وفا کرو گے, انی معکم تے میں رب تواڈوں اعلان کر کے کہہ رہا کہ میں تواڈے نال ہاں. لئن اقمتم الصلاۃ وآتیتم الزکاۃ وآمنتم برسلی, اگر تسی نمازاں پڑھ دے رہے, زکاتاں دیندے رہے تے میرے رسولاں تے ایمان لے اوندے رہے, وعزرتموہم تے میرے رسولاں دی میرے نبیاں دی تابعداری کر دے رہے, انہاں دی مدد تے نصرت کر دے رہے, انہاں دی تساں مخالفت نہ کیتی, انہاں دی راہ دے اندر تساں روڑے نہ اٹکائے بلکہ انہاں دی حمایت دا اعلان کیتا اور انہاں دی مدد اور نصرت کیتی. وَأَقْرَضْتُمُ اللَّهَ قَرْضًا حَسَنًا تے اللہ دی ذات نو قرض حسنا دے دیتا. کی مانا کہ جدوں ضرورت پیش آئی کسے ماڑے تے خرچ کرن دی, تساں اللہ دی راہ دے اندر خرچ بھی کیتا, اللہ دی رستے دے اندر اپنے مال نو خرچ کر کے تے اپنے رب نو راضی کر لیا. ایک کام کرنا تہاڈا کام ہے, نمازاں پڑھ دے جاؤ, زکاتاں دیندے جاؤ, میرے رسولاں تے ایمان لے اوندے جاؤ اور میرے رسولاں دی حمایت کر دے جاؤ اور اللہ دی راہ دے اندر خرچ کر دے جاؤ. اے تہاڈا کام ہے تے میرا کی کام ہے؟ لَأُكَفِّرَنَّ عَنْكُمْ سَيِّئَاتِكُمْ وَلَأُدْخِلَنَّكُمْ جَنَّاتٍ تَجْرِي مِنْ تَحْتِهَا الْأَنْهَارُ. اللہ فرماندے نے لَأُكَفِّرَنَّ عَنْكُمْ سَيِّئَاتِكُمْ میں تواڈے گناہ معاف کر دیاں گا. وَلَأُدْخِلَنَّكُمْ جَنَّاتٍ تَجْرِي مِنْ تَحْتِهَا الْأَنْهَارُ تواڈے گناہ معاف کر کے تانوں جنتاں دا داخلہ عطا کر دیاں گا جس جنت دے اندر نہراں چل رہیاں ہون گیاں. فَمَنْ كَفَرَ بَعْدَ ذَلِكَ مِنْكُمْ فَقَدْ ضَلَّ سَوَاءَ السَّبِيلِ.
تے جن نے کفر کیتا اس تو بعد او تے پھر گمراہ ہو گیا، او تے پھر ٹیرے رستے تے چل نکلیا۔ اے تواڈے وعدے نے کہ تواڈا تساں میرے نال وعدہ کر لیا نمازاں پڑھاں گے، زکاتاں دیاں گے، رسولاں تے ایمان لے آواں گے، اور جناب اسی انہاں دی حمایت بھی کراں گے اور اللہ دی راہ دے اندر خرچ کراں گے۔ اے تساں وعدہ کر لیا تے میں پھر اپنا وعدہ پورا کراں گا کہ تواڈے گناہ معاف کر دیاں گا، تانوں جنت دا داخلہ عطا کر دیاں گا۔ ایتھے اللہ دی ذات نے اسے بات دی طرف نشاندہی فرمائی۔ اللہ فرماندے نے وَأَوْفُوا بِعَهْدِي أُوفِ بِعَهْدِكُمْ وَإِيَّايَ فَارْهَبُونِ، تسی میرا وعدہ پورا کرو، میں تہاڈا وعدہ پورا کر دیاں گا، اور وَإِيَّايَ فَارْهَبُونِ، میرے کولو ہی ڈر دے رہا جے۔ اصل کامیابی رب کولو ڈرن دے اندر ہے، جڑا ڈر گیا سو تر گیا۔ دنیا والے تو جڑا ڈر گیا وہ سمجھ لو مر گیا، تے جڑا رب کولو ڈر گیا وہ تر گیا۔ اللہ فرماتے ہیں وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ، جڑا میرے کولو ڈر جائے گا ایک جنت نہیں بلکہ دو جنتاں دا انہوں میں وارث بنا دیا، انہوں میں دو جنتاں عطا کراں گا۔ اللہ دے حضور دعا ہے اللہ سانو اپنی ذات دے کولو کما حق ہو ڈرن دی توفیق نصیب فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔